السلام علیکم۔ ٹھیک ہو؟ تے اسی پنجاب تے گل کیتی، پنجابی بولی تے گل کیتی، اج اپنے تے گل کرنی، پنجابی قوم تے۔ سدھی جیہی گل، پنجابی لوک کیہڑے نیں؟ جیہڑے پنجابی بول، جیہڑے پنجاب چ رہندے، جنہاں دے وڈے وڈیرے پنجاب چ رہندے سی۔ میں لکھیا جی، پاکستان اور بھارت، ایہدے وچ جیہڑے لوک رہندے سی، اوہناں دا اک نسلی گروہ ہے، جتھا ہے۔ جیہڑے بھارتی پنجاب تے پاکستانی پنجاب چ رہندے نیں، جتھا۔ ایہدے توں علاوہ پنجابی لوک ہماچل پردیش دسیا ہے، پنجاب توں ہی ونڈیا اوہناں نے، تے پنجابی تے اوتھے رہندے نیں۔ ہریانہ، پنجاب نوں ونڈیا، پنجابی اوتھے وی رہندے نیں۔ دلی، اوتھے وی پنجابی ہی رہندے نیں۔ جنے مرضی بات کر لین اوتھے دوجیاں لوک، دلی رہنی تے پنجابیاں دی ہے نا۔ اور پٹیالہ دی یونیورسٹی دے وچ اک ریسرچ، اوتھے اوہناں نے کہیا جی پنجابی بولن دے 52 لہجے نیں، 52 طریقیاں نال، میں تے گھٹ ہی سنے، 52 لہجے پنجابی دے نیں۔ تے ایتھوں حساب لا لو کہ پنجابی لوک وی 52 قسم دے ہی ہوئے نا۔ جے لہجے 52 نیں تے 52 قسم دے پنجابی نیں۔ ابن بطوطہ، اوہنے وی پنجابی لوکاں دا جیہڑا ہے نا ذکر کیتا ہے اپنیاں کتاباں چ جیہڑیاں اوہنے لکھیاں۔ شیر شاہ سوری تے شیر خان دا قلعہ جیہڑا سی، شیر خان دا جیہڑا قلعہ سی، اوہدے متعلق وی پنجاب دے لوکاں دے بارے چ لکھیا گیا۔ فیر اکبر بادشاہ جیہڑا سی، اوہنے اپنے آئین اکبری تے اکبر دا جیہڑا قانون ہے، اوہدے وچ ابوالفضل، اوہدے نو رتناں چوں اک، اوہنے لکھیا ہے، ایہہ علاقہ دو حصیاں، لاہور تے ملتان، اوہنے دو حصے انتظامی، لاہور تے ملتان۔ لاہور دا جیہڑا وی تک جاندا سی اٹک تک، تے اگلا ملتان، ملتان توں اگانہہ تک جاندا سی، راجستھان چوں وی جاندا سی۔ تے ابوالفضل نے ایہنوں لکھیا پنجند، پنجند دے لوک، پنج ندیاں دے لوکی۔ پہلے لکھیا پنجا نادا جیہڑا سنسکرت، اوہ وی اک کتاب چ پنجا نادا، تے ایہہ وگڑدا وگڑدا پنج ند ہو گیا۔ تے جہانگیر نے وی اپنی تزک جہانگیری دے وچ پنجاب دا ذکر کیتا۔ ہاں جی، آئین اکبری چ ابوالفضل نوں توفیق نہیں ہوئی پنجاب لکھن دی۔ اوہنے کہیا دو حصے نیں، اک لاہور تے، ڈنڈی مار گیا نا۔ لیکن جہانگیر نے پورا عدل کیتا، اوہنے ناں دے دتا پنجاب دا، پہلے کسے نے نہیں سی دتا۔ جیویں رانجھا صاحب نے پنجابی دا لفظ استعمال کیتا، گرو ارجن صاحب نے گرومکھی دا لفظ استعمال کیتا، اس طرح جہانگیر نے پنجاب دا ناں استعمال کیتا۔ پنجاب دا ساریاں نوں پتہ لگ گیا، پنجاب کہندے کیہنوں نیں، کیہڑی کیہڑی زبان دے وچ کس طرح کس طرح دو لفظاں نوں ملا کے جیہڑا وے پنجابلی نکل گیا تے اوتھوں فیر بن کے رہن والیاں نوں کہہ دتا گیا پنجابی۔ دریاواں دا وی دس دتا، پنج دریا۔ اس توں پہلے جیہڑا ہے نا، لوک ایہنوں کہندے سی سپت سندھو، سپت سندھو۔ میرا خیال سپت، ہاں جی، عربی دا لفظ ہے، ہو سکدا فارسی دا، سنسکرت چ وی ہوئے۔ سبا کہندے نیں، سین بے عین ہے، سبا۔ میرا خیال ہے کہ سپت اوتھوں نکلیا ہے۔ ست، ست دریا، ہاں جی۔ تے سندھو جیہڑا وے، اوہدا مطلب جیہڑا کسے نے لکھیا جی، ایہہ دریا دا مطلب ہے سپت سندھو۔ ایہہ سین پے عین تے، شاہ مکھی چ سین پے عین، پے تن نقطیاں والے، سپت سندھو، ست دریا، اوہناں دے درمیان چ ایہہ علاقہ۔ ہاں جی، بڑے بڑے قلعے بنائے پنجابیاں نے اپنے حکمراناں نال محبت واسطے۔ محبت کرن والے لوک نیں، محبت پیار کرن والے لوک نیں۔ جیہڑا عزت کردا ہے اوہنوں عزت، جیہڑا عزت نہیں کردا اوہنوں رول نہیں دیندا۔ تیجی تے شے ہی کوئی نہیں۔ ایسے گل توں پنجابیاں نوں بدتمیز لوک ہیں۔ تے بھائی ساڈے نال پیار نال بولو، اسی پیار نال بولاں گے۔ سانوں دبکا مارو گے، اسی تہانوں للکارا ماراں گے۔ سانوں عزت دوو، اسی تہانوں سر تے بہالاں گے۔ ایہہ چھوٹے چھوٹے قانون جیہڑے ساریاں لکھاریاں نے، جیہڑے ساڈے بزرگ لنگھ گئے نیں پنجابی دے، اوہناں نے ساریاں گلاں تے ایہی لکھیاں نیں۔ بابا فرید نے کہیا ہے نا، روٹی میری کاٹھ دی تے لاہوے میری بھکھ، جنہاں کھادی چوپڑی، ڈاڈھے سہن گے دکھ۔ ایہہ درویش لوک نیں، سادھو نیں پنجابی اصل دے وچ نا، اپنے کم نال کم رکھدے نیں، ایدھر اودھر پنگے لینا کم۔ چلو ایہہ گلاں ہوندیاں رہن گیاں۔ تے پنجابی، ہاں جی، ہڑپا، تہاڈا پرانا شہر، موہنجو دڑو، ساڈا پرانا شہر، قلعہ داوڑ، سندھی چ داوڑو وی کہندے نیں، بلوچی چ وی کہندے نیں۔ ایہہ داوڑ کتھوں آئے تے آریہ کتھوں آئے، ایہدے تے وی پوری گل کراں گے کدوں کدوں۔ تے لکھیا جاندا جی انڈس ویلی سویلائزیشن، وادی سندھ دی تہذیب سب توں پرانی، ساڈی تاریخ پنجابیاں دی۔ ساڈے خطے دے نال جیہڑی وی شے جڑی ہوئے گی، میں اوہنوں پنجابیاں دی تاریخ کہاں گا۔ پنجاں دریاواں دے وچ جیہڑی وی شے آئے گی، اوتھے پنجابی رہندے سی تے اوتھے کوئی آ کے بیٹھا سی نا، بھاویں اوہ آریہ سن، بھاویں اوہ داوڑ سن، بھاویں اوہ افغانی سن، بھاویں اوہ ایرانی دارا سی، بھکھا مردا جیہڑا ایتھے آ گیا کنک مونجی اکٹھی کرن دی گل کراں۔ بس موٹیاں موٹیاں چیزاں دس نا، اوہناں نوں اگے اسیں مزید جیہڑا ہے نا، اوہناں تے گلاں کراں گے۔ تہاڈے تعاون دے نال ہی اے، ویکھدے رہوو۔ سواں نواں کم ایجاد ہویا، یعنی کہ جیہڑے مٹی چ مٹی ہو گئے، کوئی اوہناں دیاں بقایا جات، کوئی اوزار اوہناں دے اوہ لبھے۔ سواں تاریخ، فیر ہڑپا، آریہ کیویں آئے، رگ وید کدوں لکھی گئی، سکندر کدوں آیا، ہاں جی، ایہدے تے گل کراں گے۔ فیر اسیں گندھاڑا، گندھارا، کشان دی جیہڑی سلطنت سی آ اتے ٹیکسلے والے پاسے، اوہدے تے گل کراں گے۔ فیر مسلمان آ گئے، اوہدے تے گل کراں گے۔ فیر ملتان چ امارت قائم ہوئی، اوہدی گل کراں گے۔ غزنویاں دی، مغلاں دی، لودھیاں دی، ہاں جی، ساریاں دی گل کراں گے۔ چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن پریس کرو، اپنے کمنٹ دسو، کوئی گھاٹا وادھا جیہڑا وی رہ گیا، اسیں وچ شامل کراں گے، تہاڈا ناں لے کے شامل کراں گے۔ بڑی مہربانی۔ رب۔